پہلے مجلس دے آغاز واسطے میں سیدزادہ سید مختار حسین شاہ اے ساڈے مرشد باوے نظر حسین شاہ دے فرزندن میں نن گزارش کرساں کہ آ کے اپنے دادے پاک دی مجلس شروع کریں۔ بابا زے بلند صلوات دعا ہی کروانی نہیں بس شروعات تہاڈے کول کروانی دعا کروانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ والا آبائی فی آد سات و فی کل سات من سات لیل و نہار ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و آئین حتی تسکنہ ارزکتا و تمتعہ فی طویلا۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كل وليك يا حجة ابن الحسن جو مسجد وچے تقسیم تھی کو جو مسجد پاک دے بار کچھ حصہ حسن دے میاتے ہوتے تے بن تیر اٹھے چودھاروں باقی ملے آئی مال مسایا جڑا سین کے دئی دروا پڑھدا پیا باد نبی دے نبی کو نے جڑا حق ملے درباروں کچھ مسجد وچ تقسیم تھی آئی کچھ مسجد پاک دے بار کچھ حصہ حسان دے میاتے ہوتے دے بن تیر اٹھے چوداروں باقی ملی آئی مال مسائب کو جڑا سین کے دے دربار۔ اللہ علیہ وسلم علیہ قوم ظالمین۔ جناب دے سامنے ذاکر علی بیت سید سکلین عباس بخاری صاحب ذکر محمد والے محمد بیان فرمائے سن۔ آو جی
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الصمد لم يلد ولم يولد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الصمد لم يلد ولم يولد يا محمود بك محمد يا آل بك علي يا فاطمه السماء فاطمه بك فاطمه یا موسن بحق حسن یا قدیم اللہ احسان بحق حسین مظلوم میرے اللہ انہا مسکینہ دی پھوڑی بچھائی قبول و منظور فرمائے میرے مولا انہا دا خرچہ جتنا ہوئے میرے مولا تن عظمت آل محمد دا وسط قبول فرمائے میرے مولا جتنے بیمار ان جناب سجاد دے رت رومن دا صدقہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے جتنے مومن آزادار موالی شیعان حیدر کرار علی ولی اللہ پڑھن والے بادشاہ حسین دے ماتمی جہان فانی تو گوش کر گئے میرا مولا جوار رحمت جگہ عطا کرے کمیر سیر گناہ معاف فرمائے میرا مولا جتنے مقروض ان حسین دی ماں دی غربت دا واسطے قرض فارغ فرما بارہویں لال ولایت دے دا جلد ظہور فرما اسا گنہگاراں نوں شہنشاہ دی زیارت تو مشرف فرما ایک تصور سا لگا تصویر کی آغوش میں تسا جیو آباد او خرسی حسن کے جاویں نہ بلا کوئی سٹیج دا نمونہ بنایو خرسی گدائی تے میز گدائی سلوات بڑو سارے بابا سے بلند زندگی دراز بھی امام حسین بادشاہ دا سونا ذاکر بنے میں آگے ایک تصور سا لگا تصویر کی آغوش میں جیسے قدرت کا رنگ بند ہے تقدیر کی آغوش میں اکبر کو دیکھ کر سب ملکوت یہ کہنے لگے پھر محمد آ گیا شبیر کی آغوش میں کیا بات تو سجیو انہیں بس حکم ہویا ملنگا دا میں کہ حاضری دے چھڑے دے شبیر مصطفیٰ سے سرور حسین سے اکبر انہی عظیم شرافوں کا زین ہے شبیر مصطفیٰ سے جیو زندگی انہیں سرور حسین سے اکبر انہی عظیم شرافوں کا زینہ ہے اکبر جہان حسن کا وہ آئینہ ہے جو باہر سے محمد ہے اندر حسین ہے کیا بات تسا جیو ہو گئی توجہ اے جناب دا ذوق دے دو ایک شعر اور سنا دے وا مدینے دا بازار ہے دو شہزادے گزرے ایک دی جوانی ہے ایک دا بچپن ہے بھائی ریاض حسین ایک دی جوانی ہے ایک دا بچپن ہے ذاکر صاحب ایک دی جوانی ایک دا بچپن ہے جے دی جوانی ہے او اپنے دور دا علی ہے جے دا بچپن ہے اے ہم سکل پیغمبر ہے تو سجیو آبادو یعنی عباس مولا دے ہتھ تے شہزادے علی اکبر مدینے دے بازار چ گزر ہو جائے ایک موالی دوجے دا ڈٹھے مسکرا پیے اینے چہرے تو دیکھ کے دے ویکھ بازار چ کون پے ویندے جیو جیو وطن والے حیاتی ہونے جیو آبادو حسین دی مارا دیو نے اے ویکھنا بازار وچ کون پویندے او آدے جاندا تا تو ہی ہے وا تو میرے کول پوچھ دے کون پویندے مسکرا کے آدے یار دل آدے تو انہاں دے فضائل پڑھ میں سن کے خوش ہواں واہ واہ تو انہاں دی تعریف کر میں سن کے خوش ہواں اے مسکرا کے اس دے پاسے ویکھ کے آدے زمین پہ یہ نور جلی چل رہے ہیں کیا بات تسا جیو تسا جیو تواریاں زندگیاں ہوئے زمین پہ یہ نور جلی چل رہے ہیں قرآن مجسم
قرآن مجسم ولی چل رہے ہیں زمین پہ یہ نور جلی چل رہے ہیں قرآن مجسم ولی چل رہے ہیں بڑا لطف ہے دیکھو دیکھو دست خدا پر نبی کو اٹھا کر علی چل رہے ہیں بس اتائی یارہ شعبان المعظم یا شہزادہ دنیا تے آیا 71 ہور تے بس ممبر بھائی جان دے حوالے ساری نوکری ہو گئی وطن دی نوکری کوئی تھا نام وری تا پیدا کرنے نہیں زہرا دے پتر دے جو کچھ انعام زمانہ جان دے میں شروع کیتے 11 شعبان المعظم اے شہزادہ دنیا تے آیا خاندان دی ہر مستور بنی ہاشم دی ہر مستور ٹری مبارک جناب لہلا کو دیتی مبارک دیو یعنی مبارک بادی جناب حسین دے دے رہے ذہن میں نہ لے ابتدا ہے مجلس تھی اے مبارک بادی ریاض حسین بچڑے جی نے تیرا مرشد حسین دے دے رہے مبارک اکبر دی ماں نو مل دی رہی مبارک دائف حسین بادشاہ دے دے رہے بلکہ بزرگ تین فرمائیں دیا ہیں ہر آوان آلے نو دہ دا دینار دو دو یمنی جوڑے زینب دا بھیرا دے دا بیٹھے کوئی کلمہ پڑھنا لے تے باوے غیر مسلم ہیں مسلمان آئے انہا کیا نہ تیرے نانے دا کلمہ پڑھے آئے سادے تے غیر مسلم اچھ کوئی فرق بڑھائے ہو زہرہ دا پترہ دے کاغذ کلم دوات لے آؤ میں جی دیا جنت دا ٹکٹ لکھ دیں دا آن دے رہے مبارک دینے رہے وقفہ ہویا جناب لہلا پوچھیا اے زہرا دا پتر مبارک دیوان والے مگن وطن دے شریف او زہرا دا چانا دے ایک بچ دے جدا من انتظار جڑے ہن تائی آندے رہن مبارک تین دین دے رہن مبارک دا حفظ میں دیندا رہاں ذاکر صاحب گل میری دھیان نال سنن والی بی بی سیدہ دے ایک بچ دا ہے چاہے آونا ہے مبارک تن نہیں میں دیونی مبارک ہو سکدا ہے مبارک بادی تن دیونی پے ونجے کیا بات تیری دھیاں دے پردے آویں کیا بات کون فرمایا سارے ویڑے دی مریم سارے ویڑے دی یاسیہ سارے ویڑے دی حوا سارے ویڑے دی فاطمہ بنت اسد سارے ویڑے دی ختیجہ سارے ویڑے دی زہرا ثانی زہرا یعنی میرے مشن دی ادی بھائیوال بہن زینب بنت علی کیا بات تیری تا اکھی بس پئی کیا بات تیری دھیان دے پردے ہوں اکی کنیزہ نے آسرے ٹوری زاکر صاحب تیری مرشدہ دی وستی آئی علی دی دی سات کنیزہ سجیوں ہیں سات کھبیوں سات کنڈالے پاسیوں ہر کا چوتھے قدم تے آدی بہ ونجو میں تھک پئی لفظ تا یہاں جڑا میں آگ چھڑے کیا بات بہ ونجو میں تھک پیاں جدا گیا نا میں تھک پیاں دائیں آنکھیں نا سین پے کے گھر پی ویندی بی بی آ کیا پے کا گھر ضرور ہے میں زینب آں میں کدائی ٹوریاں میں نے کوئی ٹوران دے والا آن کیا بات انشاءاللہ دھیاں نے پر دے ہونے میں نے کوئی ٹوران دے والا آن دن جناب فضا مدے وے کیا دن سین اجازت دے میں نا تے میں عباس کو سد گھننا ماں آدھے جو عباس کو سدیا میں دیتھیا میری تھکاٹ لہویں دیئے میں عباس کو بولائیں دیا علی دی دیا دی نسا دے میں ویکھڑا ہے میرے پیو دے پتر وستے کی میں پہن جناب ٹورے پیکی حویلی چائے چار قرآن تعظیم کان اٹھے دو سامت دو ناتک جڑے ناتے کے نو وڈا حسن ہے چھوٹا حسین ہے دعا دے ہتھے قرآن سامت ہے بھیڑ دے استقبال کر اٹھ دو بھرا بستے بند تعظیم دی خاطر اٹھ کھلوتن محمد حنفیت عباس ایوے میری سین چادری چو ہتھ کٹ کے متھے تے رکھ کے آدھی حسین مبارک کو بھی اللہ پترہ تا کیتا ہے ہاں اما جائی خیر مبارک اولے اولے ویک کے آدھی یہ بھی پتہ لگ گئے نانے دیا شکلہ لائے
अल्लाह अकबर सबीरा दे ठीक सुने ने औले औले वे क्या दिखली जेड़े मुबारक देवे ने कुछ मंगदे ने लफसाए ना कुछ मंगदे तेरिया धिया ने बुरके होवे जदा क्या ना कुछ मंगदे सबीरा दे ना मैं गरीबा ना तू सवालन गरीब है आज तुम ही वस्ती है ते मैं भी वस्ता वतन ते मांग जमाना देखे भैन मंगिया के आ भिरा दिता के आ क्या बात तेरिया धिया ने बुरके होवे जदा क्या ना मंग जमाने नु पता लगे भैन मंगिया गया भिरा दिता गया हौले हौले वे क्या दी वत जेड़ा आज दुनिया ते आया इहो दे चा जदा गया ना इहो दे चा जल्दी ना लहला दे हुजरे च हुसैन गए फरमाया जय मुबारकी दी मैं इंतजार आई हो आ गया है जदा गया ना आ गया है ठड्डा सा नहीं भरया खुश हो के आदी है उकवा कीमती शई ते ना रख दी वंजे मैं कनीजा कोलू चवा के उसते घर पहुंचा दे सा सबीर दे कई शै दुनिया दी नहीं मंगदी तेरा अकबर मंगदी है जदा लफ्ज है ना तेरा अकबर मंगदी है उस बीबी जल्दी नाल चाह गया दी उन्हें मंगदिया देर लगी तेरे दे दिया ना लगे दे छोड़ जदा गया ना दे छोड़ हौले हौले दे के दे जेड़ी शै कई नु दे छुड़ा उस दे नाल अपना वास्ता मुक वैंद है जदा गया ना मुक वैंद है बीबी आदी है ए मां सदे ता वखरी गल है मैं कंड वेख के दुआ करे दी रासा मैं नाक्सा अकबर मेरा पोतरे जदा ही मेरे अगू गुजरिया मैं आक्सा जय मां दा पोतरे इंशाला पच पवे कहे बद नजरे दी नजर न लगी सवानिया माने ए मां सदे ता वखरी गल है मैं नाक्सा मेरा पोतरे हौले सबीर चाहे भेण दे हवाले की दे मेरी सैन अकबर दे चेहरे तू एक कपड़ा हटाए रुखसारे ते बोसे दे के विराद डिटा आदी तय नहीं आख्या मैं पया दिया क्या बात क्या सबीर तय नहीं आख्या मैं पया दिया आज तू दे पिया कदाई तेन लोड़ पई मैं वला के देसा मगर कल्ला नहीं दो नाल देसा क्या बात हो गई मेरी नौकरी चला गया ना कल्ला नहीं दो नाल ऐसा आ गया हुआ मौसम इकाए ठिजरी दाह मुहर्रम दी ढलदी पई रात खुला होया अमामा डूमे हाथ कमर ते सबीर कईये ले भेण दा खैमा वे दे कईये ले मैदान आले पास